محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ امامت اماموں کی بے شک بجا ہے، امامت اماموں کی بے شک بجا ہے، اطاعت کے لائق صرف مصطفیٰ ہیں۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرما رہے تھے۔ محترم جناب عزت مآب شاعر اسلام بھائی حذیفہ ثناء اللہ، اللہ رب العزت ان کی آواز میں، علم میں، عمل میں برکت عطا فرمائے۔ حضرات گرامی، آج کے ہمارے اس پروگرام میں تشریف لا چکے ہیں شیر ربانی، جانشین یزدانی، جناب حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی، امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع گوجرانوالہ۔ میں ان کو اپنی طرف سے، مسجد کی انتظامیہ کی طرف سے، اہل حدیث یوتھ فورس کے شاہینوں کی طرف سے خوش آمدید کہتا ہوں، اہلا و سہلا و مرحبا۔ میں اب بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں جانشین یزدانی جناب حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی۔ ان کے خطاب سے قبل ذرا اپنے جاگنے کا ثبوت دیجئے۔ نعرہ تکبیر، بلند آواز سے نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، صداقت مسلک اہل حدیث، علماء حق اہل حدیث، قاری محمد حنیف صاحب ربانی۔ السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ محمد رسول اللہ۔
واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اجدائے عظیم الشان اجتماع اور پروگرام بڑے ذوق بڑی محبت اور بڑی محنت دے نال اہل حدیث یوتھ فورس دے شہبازاں شہیناں اور نوجواناں جس دا انعقاد اور اہتمام کیتا، میرے دل دی اتھا گہرائیاں چوں یہ دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے، اور ان نوجواناں دی جوانی دے اندر محنت دے اندر اور برکتاں نصیب فرمائے۔ رب کائنات نے انسان نو اے شرف عطا فرمایا کہ تمام مخلوقات چوں انسان نو افضل اور سب نالوں اعلیٰ بنایا، پھر سارے انساناں چوں انبیاء علیہم السلام دی جماعت نو افضل اور اعلیٰ بنایا، پھر سارے انبیاء چوں آمنہ دے لال علیہ السلام نو اللہ نے سب نالوں افضل اور سب نالوں بہتر بنایا۔ میرا یہ دعویٰ ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے آمنہ دے لال علیہ السلام نو افضل بنایا، اور جیڑا نبی نال جڑ گیا اللہ نے انہوں بھی افضل تے اعلیٰ بنا دیتا ہے۔ اور تسی اندازہ فرما لو اسی امت ہاں مصطفیٰ دی تے ساریاں امتاں وچوں آلہ،
مصطفیٰ علیہ السلام تے قرآن نازل ہویا تے ساریاں کتاباں تو آلہ پیارے پیغمبر علیہ السلام دے لڑ لگن والے اصحاب مصطفیٰ انبیاء دے بعد ساری کائنات نالوں آلہ، یا ایک اور انداز نال کہ اسیں آئے سب تو بعد ہاں، جنت وچ سب نالوں پہلا جانا انشاءاللہ الرحمن۔ پیارے پیغمبر علیہ السلام خاتم النبیین، خاتم المرسلین، پیارے پیغمبر علیہ السلام جس طرح منزل من اللہ کتاباں چوں قرآن ساریاں کتاباں تو آخر کتاباں دی خاتم اے امت مصطفیٰ اے دیتے امتاں دا اختتام، اور آمینہ دے لال تے اللہ نے نبوت دا اختتام فرما دیتا ہے۔ آئیے ذرا غور فرمانا، پیارے پیغمبر علیہ السلام آپ دی ذات گرامی، آپ دے تذکرے اللہ ذوالجلال دا قرآن فرما رہے ہیں۔ ویسے تے حضور علیہ السلام آپ بھی ایک ایک ادا افضل بھی ہے، اعلیٰ بھی ہے، بہتر بھی ہے، اور جناب ساری کائنات نالوں خوبصورت بھی ہے۔ ایک ایک ادا تے اگر غور کیتا جائے پتہ یہ چلتا ہے کہ واقعتاً رب کائنات نے آپ نو افضل بنایا، اور جیڑا نبی نال جڑ گیا وہ بھی افضل تے آلہ بنیا۔ آؤ ذرا پیارے پیغمبر علیہ السلام آپ دی ذات پاک دا ویسے تے اگر میں تعارف کرواواں، کتے میرے آقا علیہ السلام آپ دے ہاتھ پاک نے، کتے آپ علیہ السلام دے پاؤں مبارک نے، کتے حضور علیہ السلام آپ دی زبان مبارک ہے، کتے پیارے پیغمبر آپ دا سر مبارک ہے، آپ دا چہرہ مبارک ہے، آپ دے کان مبارک نے، آپ دیاں اکھا مبارک نے، ایک ایک نبی دا عزب آلہ، اور پیارے پیغمبر علیہ السلام آپ دے نام پاک دا تذکرہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر فرمایا۔ بلکہ اگر میں اس طرح کہاں کہ حضور علیہ السلام آپ دے صفاتی نام تے بہت زیادہ نے، پیارے پیغمبر علیہ السلام آپ دے صفاتی نام بہت زیادہ، بلکہ میں نہیں کہہ رہا، خود اللہ دا قرآن اعلان فرما رہا۔ آپ دے صفاتی نام دیکھیے اس طرح قرآن اعلان کردہ، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوتوں خود اعلان فرماؤ۔ میرے پیغمبر دے پاک پیغمبر علیہ السلام دے نام پاک جیڑے نے آپ دے صفاتی نام تے بہت زیادہ، اللہ فرماندے نے یا ایوہ النبیو، جاگ دئیو نا جے او جاگ دئیو، ہولی ہولی ہیں جی پریشان ہو کے بیٹھے ہو جی میں دم کران آئے ہو تے واری نہیں تو اڈی آن ڈئی، ایڈے پریشان ہو کے اللہ دے کار چاہ کے نہ بیٹھیا کرو، اللہ دے کار چ ذوق نال محبت نال شوق نہ بیٹھیا کرو۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ النبیو یا ایوہ النبیو، آپ دے صفاتی نام یا ایوہ النبیو انا ارسلناک شاہداً و مبشراً و نذیراً و داعیاً الی اللہ بإذنہ
وسراجا منیرا۔ پیارے پیغمبر علیہ السلام آپ دے صفاتی نام کہتے اللہ فرمان دے نے یاسین، کہتے رب العالمین فرمان دے نے طٰہٰ۔ پیارے پیغمبر علیہ السلام نو اور کسے موقع تے فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ پیارے پیغمبر علیہ السلام دے صفاتی نام تے جے میں مصطفیٰ علیہ السلام آپ دے ذاتی نام دی گل کران، سبحان اللہ، اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا آپ دے نام پاک، ذاتی نام پاک دو نے، کنے نے؟ آپ دے ذاتی نام دو نے، ایک ہے احمد اور ایک ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ ان احمد دا معنی کی ہے؟ احمد دا معنی ہے کہ جیڑا آپ رب دی تعریف سب نالو بہتی کرے۔ دو نام نے میرے پیغمبر دے ذاتی تے دونوں نام ہی بڑے باوقار نے، دونوں نام ہی بڑے با کمال نے۔ اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر دے نام پاک دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَم، ایکو ہے دی بند کر بھی بچے، ایکو ذرا کٹ کر دے۔ اللہ فرمان دے نے وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَم یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد یاتی۔ جناب عیسیٰ علیہ السلام نے آکے اپنی قوم نو گفتگو فرما رہے نے، واز فرما رہے نے، تے فرمان دے نے یا بنی اسرائیل، اے میری قوم بنی اسرائیل، انی رسول اللہ علیکم، میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا ہاں، مصدقا لما بین یدی من التورات، میں اپنے تو پہلا آن والی کتاب دی تصدیق کرنے واسطے آیا، وَمُبَشِّرًا بِرَسُولٍ، تے میں ایک ایسے رسول دی خوشخبری سنانا آیا، یاتی من بعدی، آئے گا تے میرے تو بعد اسمہ احمد، او دا نام احمد ہوئے گا۔ او سودرے والے او ساتھیوں، اردہ گرتو آن والے او پروانے او قرآن دے او، احمد دا مان جڑا آپ رب دی تعریف سب نالوں زیادہ کرے۔ تے میرے آقا علیہ السلام نا قدم قدم تے اللہ دیاں تعریفاں کر دینے، پیارے پیغمبر علیہ السلام قدم قدم تے اللہ دا نام لین دینے۔ میرے آقا جے کھانا کھان لگے نے تے پڑھ دینے بسم اللہ، تے جے
کھانا کھا لیندے نے تے پڑھ دے نے الحمدللہ الذی اطعمنی وسقانی۔ اللہ ذوالجلال دیاں تعریفاں تے حمداں جیڑا رب دی تعریف سب نالوں زیادہ کرے تے جے میرے آقا علیہ السلام اپنے مالک دی عطا کردہ لباس پہن لیندے نے، اپنے امت دی تربیت فرمائے، آقا جے لباس پہنن لگے نے تے فرمان دے نے الحمدللہ الذی کسانی ما اواری بہی عورتی۔ جے میرے آقا اپنے مالک دے سامنے کھلو جاندے نے تے پھر بھی پڑھ دے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ رکوع چلے گیا نے تے سبحان ربی العظیم، سجدے چلے گیا نے تے سبحان ربی الاعلی۔ احمد دا معنی جیڑا آپ رب دی تعریف سب نالوں زیادہ کرے، اور پیارے پیغمبر علیہ السلام دا دوسرا نام پاک محمد، کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ اے دا معنی تعریف کیتا گیا، سبحان اللہ۔ اور اے ایسا با معنی نام اللہ، میں تیرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت تو قربان جاواں تے لاکھ وار میں اپنی زندگی کول کماواں۔ بڑی پیاری ایک صاحب دل نے ترجمانی کی تھی، فرمان دے نے اس پاک پیغمبر علیہ السلام دے نام پاک دے حوالے نال پیارے پیغمبر علیہ السلام دے ذاتی نام پاک محمد صلی اللہ علیہ وسلم کڈا پیارا نام محمد۔ جد عاشق منہ ہلاوے کڈا پیارا نام محمد، محب جدو منہ ہلاوے ایک لب دجے لب دے تائیں او کوٹ کوٹ جفیاں پاوے۔ جے نہیں اعتبار تے کہ محمد آنکھیں تے ازماوے۔ صلی اللہ علیہ وسلم صفت نہ کیتی جاوے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا نام پاک آلہ اے دا معنی تعریف کیتا گیا، اور پتا جے نام کڈا پاکیزہ کتنا آلہ۔ پیارے پیغمبر علیہ السلام دے نام پاک دے 4 حرف نے، کنے میرے ال ویکھو جڑے آن ڈے نے انہوں نے آن دیو، انتظامیہ دے احباب آن جان انہوں دا رہنا، تسی میرے ال تکو آقا دے نام پاک دے 4 حرف نے، کنے عربی گرامر دے لحاظ نہ ویکھ لو تے اے 5 بن جان گے، میم ہا اگے پھر میم اگے دال۔ عربی گرامر دے لحاظ نہ ویکھیے تے آ جڑی درمیان والی میم ہے اے دے وچ ایک ہور میم ہے، سبحان اللہ۔ عربی گرامر دے لحاظ نہ ویکھیے تے 5 حرف بندے نے، تے جے عام سادہ الفاظ ویکھیے تے 4 حرف بندے نے۔ پیارے پیغمبر علیہ السلام دے نام پاک دے تے آمینہ دے لال علیہ السلام دے فرمان گرامی دے مطابق جیڑا بندہ
ایک وارا میرے پاک پیغمبر دا نام پاک اپنی زبان تو استعمال کرے گا، میرا دعوی اللہ 40 نیکیاں او دے نام اعمال وچ درج فرما دیں گے۔ 40 نیکیاں اللہ او دے نام اعمال وچ درج فرما دیں گے۔ سبحان اللہ۔ اور بڑی پیاری گل صاحب دل نے کی تھی ہے، فرماندے نے میم میم محمد دی میم او نہیں، میم میم محمد دی میم او نہیں، جنوں جان دے نے عام میم لوکیں، ایتے میم محبت دا بیج لوکو، ایتے میم محبت دا بیج لوکو، جانن پیچ علیم فہیم لوکیں، ایسے میم نے مولے آئی جگ سارا، ایسے میم نے مولے آئی جگ سارا، روس چین تائیں کرن تعظیم لوکی، اس میم نو اگر پرکھے آتے دیکھے آ جائے، اتنے پاکیزہ الفاظ میرے پاک پیغمبر دے نام دے، ایدہ معنی تعریف کیتا گیا، اپنے تعریف کر دینے، بیگانے تعریف کر دینے، یار تعریف کر دینے، اغیار تعریف کر دینے، سجن تعریف کر دینے، دشمن تعریف کر دینے، میں قربان جاواں ایڈا آلہ تے ایڈا پیارا نہ، اور ایک ہوئی تے وجہ کہ مکے والے ایک دفعہ بکھلا گیا، پریشان ہو گیا، مجبور ہو گیا، اور مجبور ہو کے انہوں نے ایک میٹنگ بلائی، اجلاس بلایا، جدے اندر بڑے بڑے اپنے والوں سیانے دنا پڑھے لکھے اور پڑھے آدھے بندے جدے وچ بلائے، کہنے لگے یار بڑی عجیب گل ہے، اسی یہ دی مخالفت بھی کرنے ہاں، یہ دا رستہ بھی روکنے ہاں، اسی یہ دیاں یاراں بیلیاں سجنا ساتھیانوں مارنے بھی ہاں، نواں کلمہ پڑھن والیاں دا رستہ روک کے اونا تے ظلم تے تشدد بھی کرنے ہاں۔ پہلی گل تے اے وے عجیب گل، جویں جویں اسی اونا تے ظلم بہتے کرنے ہاں، او دے ساتھی ود دے جاندے نا، او دے ساتھی عجیب گل ہے، چاہی دا تے اے وے نا کہ اسی او دے ساتھیانوں مارنے ہاں، کیوں؟ اس واسطے کہ اگوں کسے نو کلمہ پڑھن دی جرت نہ ہوئے، جیڑا پڑھے ہو کم از کم سوچ سمجھ کے پڑھے، ادھر جاواں گے مار پے گی، پریشانی آئے گی، دکھ آن گے، اولاد چھڑنی پے گی، برادری چھڑنی پے گی، رشتہ دار چھڑنے پہن گے، زن و فرزند چھڑنے پہن گے، عزیز و اقارب چھڑنے پہن گے، تے چلو کچھ سوچ سمجھ کے کلمہ پڑھن گے۔ عجیب گل اے دے صحابی دن بدن ودے ہی جا رہے نے، ادوں صحابی ودے جاندے سن، آج بولو تواڈے کو گڑبڑ لگ دیئے بھئی، آج اللہ دے فضل نہ وہابی ودے جا رہے، حالانکہ تسی اندازہ نہیں کدی کیتا، سارا کچھ تے گوانڈیاں لو لب دے، ہاں وڈی یاری چھوٹی یاری کل ساتا دسواں سارا کچھ کھان پین دا سامان ہے، تے چھڑ چھڑا کے لوگ آؤں ڈینے ادھر کادے واسطے آؤں ادھر ڈینے جدھر سوائے خشکی تو شہ ہی کوئی نہیں ہے، چھڑ کے سارا کچھ آؤں ڈینے۔ بٹ صاحب ماشاءاللہ یوتھ فورس دے صدر ساڑھے ضلع دے حافظ محمد ابراہیم محمدی حافظہ اللہ، اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے، اور اللہ میری یوتھ فورس دے شہبازاں دی عمریں چ برکتاں فرمائے۔ اور چھڑ کے آؤں ڈے نے سارا کھان پین والا سلسلہ تے آؤں ڈے نے ادھر جدھر سوائے خشکی دے شہ ہی کوئی نہیں، نہ جمن تے نہ مرن تے، ادھر مرن تے بھی کھیس تے کم از کم لب ہی جاندہ ہے،
نہیں دے لتھے کپڑے لب جاندے نے اوہ ادھر سوائے خشکی دے شاہ کوئی. لیکن اور سودرے والے ایک بات ذہن نشین فرما لو, لوگ سمجھ دے نے اس گیا گزرے دور دے اندر بھی اور کچھ لبے نہ لبے, کھان نو ملے نہ ملے, پین نو ملے نہ ملے, لوگ سمجھ دے نے کہ اللہ دے فضل و رحمت دے نال اس گیا گزرے دور دے اندر ادھروں رب دا قرآن ملے گا, آمینہ دے لال دا فرمان ملے گا. نعرہ تکبیر, صداقت مسلک اہل حدیث. لوگ سمجھ دے نے حق ملے گا, سچ ملے گا, قرآن ملے گا, اور قیامت دے دن حوض کوثر دا جام ملے گا, اور ضرور ملے گا انشاءاللہ. لوگ آندے نے عجیب پریشانی والی گل ہے, اسی مار دے کٹ دے تام اگو کلمہ کوئی نہ پڑے, اور یہ دن بدن ود ہی جاندے نے, ود ہی جاندے نے. کوئی حل سوچئے, اسی یہ دا راہ بھی روکنے ہیں, پریشان بھی کرنے ہیں, ظلم بھی کرنے ہیں, مارنے کٹنے بھی ہیں, لیکن عجیب صورت حال ہے. اس تو بھی اگلی گل, اسی مخالفت کرنے ہیں لیکن جدوں یہ دا نام لینے ہیں نا دھکے نال ہی تعریف ہو جاندی. یہ دا معنی ہی تعریف کیتا گیا ہے, یہ دا معنی ہی عجیب گل ہے. جدوں یہ دا نام لینے ہیں دھکے نال یہ دی تعریف ہو جاندی ہے. آؤ یار سر جوڑ کے بویے کو یہ دا حل تلاش کریے کی کرنا چاہیے تے میں قربان جاواں سونے تواڈی عظمتوں انہاں بے وقوفاں نو پتہ ہی نہیں جی دی عزت دی رکھوالی عرش والا رب کرے. جنوں عزتاں رب دے وے او کدی ڈنگراں دے آکھے بھی, کدی کاواں دے آکھے بھی ڈنگر مرے نے, کیوں دی کدی کاواں دے آکھے بھی ڈنگر مرے نے, اونا دے آکھے مرن تے پھر تے جوندہ ہی کوئی نہ روے. اور عزت رب دے وے تے کائنات دا کوئی انسان کھو نہیں سکدا. ہاں البتہ مخالف جیڑا او سجے کھبے کنڈے کنڈے لوندا پھر دا. پنجابی چاندے نا ہانڈی ابلے, ہانڈی ابلے, ہن ککر دا دور آ گیا, بابیاں نو بس پتا ہے, منڈیاں نہیں پتا لگا. ہانڈی ابلے تے اپنے ہی کنڈے ساڑ دیئے. کوئی اپنے غم ویچ, اپنے حسد ویچ, بغض ویچ سڑے مرے بیچارہ. اس بندے دی کیا حیثیت ہے او دے مقابلے چ جنوں عزت عرش والا رب عطا فرما دے, کیونکہ قرآن دا دعویٰ, قرآن دا وعدہ ہے. قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ. قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ. عزتاں تے میرے رب دے قبضے دے اندر نے, او دے ہاتھ وچ نے, او دے اختیار دے اندر نے. میرے بھائی میرے برادر دشمن اکٹھے ہو کے سر جوڑ کے بیٹھے. عجیب گل ہے, جدوں نہ لینے آ دھکے نال یہ دی تعریف ہو جاندی. ہن پھر کی کریے, کہن لگے انج کرو ایدہ نام بدل کے رکھ دیو, محمد نہ آکھو صلی اللہ علیہ وسلم, اور کوئی نہ رکھ لو. اچھا کی آکھیے, ایک کہن لگا آج دے بعد انہوں مجنون آکھیا کرو, استغفر اللہ, العیاذ باللہ. تے وچوں ہی ایک ہور اٹھیا,
انہیں آکھیا نا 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 اوے اے دے وچ تے مجنوناں والی گل ہی کوئی نہیں، اے دے وچ تے دیوانیاں والی حرکت ہی کوئی نہیں۔ دیوانے تے راہ جاندیاں نو گالیاں کٹ دینے، دیوانے تے راہ جاندیاں تے مٹیاں سٹ دینے، دیوانے تے راہ جاندیاں نو مندہ بول دینے، دیوانے تے راہ جاندیاں نو وٹے مار دینے۔ اے دے وچ تے دیوانیاں والی گالی کوئی نہیں، کوئی کچھ کہہ رہا کو کچھ کہہ رہا، گل سمجھ کوئی نہیں آن ڈے، عقل وچ گل کوئی نہیں آن ڈے۔ ایک اٹھیا کہن لگا جی میرا مشورہ اے وے آج دے بعد انہوں مزمم آکھیا کرو، استغفر اللہ العیاذ باللہ، آج دے بعد انہوں مزمم آکھیا کرو۔ بڑے چائیں چائیں بڑے راضی انہیں کہا بالکل جی کمال کر چھڑیا، نہ بھی نہیں آوے گا تے گل بھی پوری ہو جائے گی۔ انہاں میرے پاک پیغمبر نو معاذ اللہ ثم معاذ اللہ مزمم کہنا شروع کر دیتا ہے۔ پاک پیغمبر دے غلاماں نو پتہ لگا، نبی مصطفیٰ دے صحابہ نو پتہ لگا، کیونکہ ہوئیاں گلاں کدی چھپیاں رہندیاں، ہوئیاں گلاں کدی لکیاں نہیں رہندیاں، چڑے چن سونےوں کدی چھپے نہیں رہندے، گلاں نکلی ہوندیاں نے باہر آئی جاندیاں نے، آج نہیں تے کل آ جائے گی، آئی جاندیاں نے۔ کہن لگے اچھا جناب فیصلہ ہو گیا، گل نبی دے صحابہ تک بھی پہنچیے، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ پریشان نے۔ اللہ دے پیارے نبی جی ہونتے دشمن نے کمینگی دی انتہا کر دیتی ہے، بدبختی دی انتہا کر دیتی ہے۔ فرمایا کی ہویا حضور تو انو مزمم کہن لگ پیانے، واہ سونیا میں تو آڈے حوصلے تو قربان جاؤں۔ معلوم ہوندہ گالیاں کڈن والے ہوندے نہیں پرانے ہی ٹرے ہوندے نے، تے حوصلے کرنا آلیاں نو رب حوصلہ بھی عطا فرما دیندہ، تے میری سرکار نالو وڈا حوصلہ کائنات وچ کسے انسان دا ہے ہی نہیں۔ پیارے پیغمبر علیہ السلام فرما دینے کی آندے نے کی کہن لگ پہن، حضور تو انو مزمم کہن لگ پہنے، نام ہی تو اڈا بدل دیتا ہے۔ تے کائنات دے امام نے تبسم فرمایا، آپ فرما دینے الا تعجبون الا تعجبون، او میرے او پروانے او صحابیوں کیا تسی تعجب نہیں کر دے، اللہ نے اینا دیاں گالیاں میرے تو کیویں پھیر دیتیاں نے، کیا تسی تعجب نہیں کر دے، اللہ نے اینا دیاں گالیاں کیویں میرے تو پھیر دیتیاں نے، یشتمون مزممن و یلعنون مزممن، اے تے گالیاں کسے مزمم نو کٹ دینے، اے تے لانتان کسے مزمم نو کر دینے، میں مزمم نہیں میں تے محمد۔ گال تے سمجھن والی ہے نا، جے کوئی حوصلہ کر کے سمجھے، اسی تے راہ جان دیا لڑائی لینی ہوں دی ہے نا، اور میں لنگن ڈیا سے تو میرے منہ کر کے تھکیا کیوں ہے لے، میں لنگن ڈیا سا لاؤ جی ویکھو نا، انہیں میرے ال کور کے ویکھے ہیں ڈیلے کڈ کے ویکھے ہیں، تے جو حوصلہ کرن تے بندہ آ جائے تے کلمہ اس نبی دا پڑھے جس جیسا کائنات وچ ہے ہی کوئی تے اس نبی دا حوصلہ کی ہے۔ آپ فرمان دینے او گالیاں مزمم نو کٹ دینے، او مندہ کسے مزمم نو بول دینے، میں مزمم نہیں میں تے محمد، گالیاں اونا نو جاندیاں نے ساڑے والا آؤندیاں نے، سبحان اللہ۔ میرے بھائی میرے برادر، اس پاک پیغمبر علیہ السلام دا نام پاک ہی ایڈا پاکیزہ ہے، اور پتہ دے کڈا آلہ تے کڈا سونا نام ہے، ایک نام وچ 4 حرف نے، تے مولانا فرما دے نے نون نام محمد دا جدوں لئیے
نون نام محمد دا جدوں لئیے تے 40 نیکیاں مل سرکار وچوں ہونٹ جپھی محبت دی پان گوڑی ہونٹ جپھی محبت دی پان گوڑی تے جدا ہومنا چاننا پیار وچوں جزا موندیاں ساریاں ایک ہومن جزا موندیاں ساریاں ایک ہومن سگوں سا آوے حلق پیار وچوں سمسام محمد دا نام سونا سمسام محمد دا نام سونا اساں پرکھے آئی سارے جہان وچوں نام پیارے پیغمبر علیہ السلام دا 4 موقعوں تے رب العالمین نے آپ دے ذاتی نام دا تذکرہ فرمایا اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا نمبر 1 نمبر 2 اللہ فرماندے نے وَآمَنُوا بِمَا نُزِّلَ عَلَى مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم تے نمبر 3 اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دے قرآن دا اے مقام نازل ہویا تے ایک ہوئی مقام ذیشان ہوئے جدو میرے پاک پیغمبر علیہ السلام آپ دنیا تو رخصت فرما چکے نے اینج مسجد نبوی دے دروازے تے سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ تلوار اپنے ہاتھ دے اندر پکڑیے فرماندے نے جیڑا اے آکھے گا اللہ دے پاک نبی وفات پا گئے نے میں تلوار نالو دی گردن اڑا کے تن تو جدا کر دیاں گا صحابہ پریشان نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے دنیا تو تشریف لے گئے نے عمر جیسا جری تے بہادر انسان ایک کیفیت ہونا تے پیدا ہو گئی ہے آمینہ دے لال دے صحابہ جناب صدیق دے کول آئے اور ابو بکر اللہ تیرے تے رحمت دیاں بارشاہ نازل فرمائے ابو بکر نے اسلام دی نشات ثانیہ دا صحیح معنی دے اندر حق ادا کر کے دکھایا ابو بکر نے اسلام نو سہارا دیتا آمینہ دے در یتیم دے بعد ابو بکر کولو اللہ نے دین دا کم لیا میرے پیغمبر دے بعد اور کون جناب ابو بکر صدیق نے اسلام دی علم برداری میرے صدیق نے نبی دے بعد ایسی کر کے دکھائی کہ میں قربان جاواں کائنات دے امام فرمایا کر دے سن کہ میں دنیا دے ہر انسان دے احسانہ دا بدلہ چکا دیتا صدیق تیرے احسانہ دا بدلہ قیامت نو رب بھی عطا فرمائے او جناب ابو بکر لوگ گئے ابو بکر عمر نو جا کے سمجھاؤ پیارے صدیق نے حالات دی نزاکت نو ویکھیا آئے اینج جناب فاروق اعظم دے کندھے تے ہاتھ رکھیا فرماندے نے عمر
ٹھنڈا ہو۔ عمر گل تے سن، عمر گل تے سمجھن دی کوشش کر۔ عمر اجے بھی اسی حالت کیفیت دے اندر نے۔ حضرت ابو بکر صدیق بڑے جہاں دیدہ انسان نے، انہاں نو اسی حالت دے اندر چھڑیا۔ آپ سیدھا مسجد نبوی دے اندر داخل ہوئے، ممبر تے تشریف لگا۔ اور سودرے والیو ایک گل اور بھی نوٹ کرن والی، میرے آقا دی عادت مبارکہ سی، آپ ممبر دی سب تو اوپر والی تیسری سیڑھی تے آپ کھڑے ہو کے خطبہ ارشاد فرمان دے سن۔ جدوں آمنہ دے لال دے بعد جناب ابو بکر آئے، تیسری سیڑھی تے کھڑے نہیں ہوئے بلکہ نیچے والی دوسری سیڑھی تے کھڑے ہوئے نے۔ فرمان لگے ابو بکر تیری حیثیت کیے تو آمنہ دے لال دی جگہ تے کھڑا ہوئے۔ اور جدو جناب صدیق دنیا تو رخصت فرما گیا نا، حضرت عمر دا دور خلافت آیا۔ حضرت عمر سب تو نیچے والی تیسری سیڑھی تے کھڑے ہویا کر دے سن۔ فرمان دے نے عمر تیری کی جرت ہے تو ابو بکر والی جگہ تے کھڑا ہوئے۔ ایتھے اخلاص ہی اخلاص ہے، قربانی قربانی ہے، پیاری پیارے، محبت ہی محبت ہے۔ اور ایتھے ساڑھے تے خیر نال جنہوں چار لفظ پڑھنے تے بولنے آ جا، وہ آندہ ہے اینو میرے نال بہتیاں آیتاں ہوں دیا نے، اینو میرے نال بہتیاں روایتاں ہوں دیا نے، اے میرے نال بہتا وڈا شیخ الحدیث ہے، اے میرے نال بہتا وڈا مفتی ہے، اے میرے نال بہتا وڈا خطیب ہے۔ جے اے بڑا وڈا پھنے ہیں تے میں کسے تو کاٹا وال سکھو مصطفیٰ کولو، رب دا واسطہ جے ادب و احترام دا وال سکھو پیغمبر دے صحابہ کولو۔ آج ساڑی تے بد قسمتی تے بد بختی دا عالم ہے وے۔ میری یوتھ فورس دے شہبازوں، میری یوتھ فورس دے نوجوانوں، اپنی تربیت دا حصہ بناؤ پیارے پیغمبر دے اس فرمانوں۔ آمنہ دے لال علیہ السلام نے فرمایا سی من لم یرحم صغیرنا۔ اوہ اساں تے اس نبی دا کلمہ پڑھیا جیڑا کافراں تے دشمناں نو گالیاں نہیں سی کڑدا، کلمہ اس نبی دا پڑھیا تے اس نبی نے تربیت کی تھی من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا۔ آپ فرماندے نے جیڑا وڈا چھوٹے تے رحم نہیں کردا اور جیڑا چھوٹا بڑے دا ادب تے احترام نہیں کردا، فرمایا ساڑے وچوں ہی نہیں۔ نبی علیہ السلام دا فرمان جے، اس واسطے تمام تر ادب، کوئی گال کڈ بھی جائے، کوئی مندہ بول بھی جائے تے کوئی ضروری ہے بھی گال دا جواب گال نال ہی دینا، کوئی ضروری نہیں۔ ایک کڈے گا، دو کڈے گا، چار کڈے گا، 10 کڈے، کدی تے حیا کرے گا ہی نا، کدی تے شرم کرے گا ہی نا، کدی تے سوچے گا ہی نا بھئی میں کری جانا وہ چوپے۔ اور ایک گل ہور ذہن دے اندر بٹھاؤ، ایک دن نا سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ حضور نال نے ایک بندے نال گفتگو ہوئی، تلخی ہوئی، او گلاں کری جاندہ ہے، مندہ بولی جاندہ ہے، ایک دفعہ دو دفعہ، آخر انسان ہے کنہ کو بندہ برداشت کر لیندہ ہے۔ ایک دفعہ دو دفعہ تین دفعہ بالآخر جناب ابو بکر صدیق نے او دی کسے گال دا جواب او دے الفاظ چی انہوں لٹاتا، گال نہیں کڑی، او دے الفاظ چی انہوں لٹاتا۔ تے میرے آقا کولوں ٹور پہ صلی اللہ علیہ وسلم، صدیق سمجھ گئے رمز شناس مصطفیٰ نے ابو بکر، اور ابو بکر نو ایویں ہم راز نبوت نہیں کیا جاندہ۔ عرض کر دینے حضور انہیں اینیاں کیتیاں نے تے سن دے بھی رہے ہو، چوپ بھی رہے ہو، تے حضور میں او دی گالی او دے وال لٹائیے تے معلوم ہوندہ ناراض ہو کے ٹر پہ ہو حضور۔ تے میرے آقا دا جڑا جواب ہے سنن والا
آپ فرماندے نے ابو بکر جنی دیر تو چپ رہے تیرے والوں اللہ دا فرشتہ جواب دیندا رہا جنی دیر تو چپ رہے تیرے والوں اللہ دا فرشتہ مقرر سے ابو بکر ہون تو بولے فرشتہ بھی ٹر گیا تے میں بھی ٹر گیا گل کتے اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے خیر میں دور نہ نکل جا آمنہ دے در یتیم علیہ السلام دے پیارے یار غار آئے اینج ممبر دی دوسری سیڑھی تے کھڑے نے خطبہ مختصر پڑھیا فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات وَمَنْ كَانَ مِنْكُمْ يَعْبُدُ اللَّهَ فَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوتُ اور لوگو گل سن لو جیڑا تواڈے وچوں آمنہ دے لال دی عبادت کردا سی جان لو سمجھ لو کہ اللہ دے پاک پیغمبر دنیا تو رخصت فرما گئے نے وفات پا گئے نے تے جیڑا اللہ دی عبادت کردا سی اللہ زندہ تے اونے ہمیشہ ہی زندہ رہنا تے نال ہے قرآن دی آیت پڑھ دے نے جتھے میرے پیغمبر دے ذاتی نام پاک دا تذکرہ نال پڑھ دینے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا او قتل انقلبتم علی آقابکم ومن ينقلب علی عقبیہ فلن يضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین اے پیارے ابو بکر نے اللہ دے قرآن دی تلاوت فرمائے ایتھے بھی اللہ نے میرے پاک پیغمبر دے ذاتی نام پاک دا تذکرہ فرمایا اور قرآن دا ایک چوتھا مقام اللہ ذوالجلال فرمان دے نے ما کان محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم اور دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں آمنہ دے در یتیم علیہ السلام تے اللہ نے نبوت و رسالت دا دروازہ بند کر دیتا ہے اللہ نے اپنے پاک پیغمبر علیہ السلام نو خاتم النبیین بنا دیتا ہے ہن قیامت دیاں دیواراں تک کوئی نبی آ سکدا بولو قیامت تک کوئی نبی آ سکدا کوئی ذلی کوئی بروزی کوئی دجا کوئی تیجا آمنہ دے لال دے بعد ہون نبی آ سکدا ہون میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے نبوت دا دروازہ بند کر دیتا اگر کوئی آ کے دعویٰ کاری بوے چونکہ بڑے بڑے آئے پیارے پیغمبر علیہ السلام دے زمانہ پاک دے اندر بھی مسلمہ کذاب بھی آیا اسود انسی جیسا بے ایمان بھی آیا اور ایک گل سودرے والے اور نوٹ فرما لو انہاں نو تے کو 4 حرف عربی دے اوندے سن ہے بھی اسے علاقے عرب دے ہی رہن والے سن اور ایسا تے آمنہ دے لال دے مقابلے چو انہاں نو نبی منیا بولو منیا تسی ہولی ہولی بول دے کو گڑبڑ تے نہیں منیا نہیں
اے ساڈے کولو قادیان دی چول منوان دین اساں انہوں نہیں منیا اے قادیان اور اے اوے بدبخت جدا مقابلہ ساڈے وڈیاں نے کیتا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ اور جدے تے سب تو پہلا کفر دا فتوہ لگان دا اعزاز اللہ نے دیتا ہے تے اہل حدیث نو دیتا ہے کیوں پیغمبر دی ختم نبوت دے چوکیدار اگر ہے نے تے اہل حدیث نے اور میرے علامہ نے فرمایا سی اللہ میرے علامہ شہید دی قبر تے رحمت دیاں بارشاہ نازل فرما آمین تے کہہ دے ہو اللہ جتھے ہو تیرا شیر لیٹے یا رحمت دیاں بارشاہ نازل فرما علامہ مرحوم شہید نے فرمایا سی کہ لوگو اسی پیغمبر دی ختم نبوت دے چوکھڑ دے چوکیدار اور انشاءاللہ الرحمن میرے مسلک دے اکابرین حضرت بٹالوی نے حضرت شیخ الاسلام نے حضرت غزنوی نے حضرت سلفی نے حضرت روپڑی نے حضرت کمیر پوری نے علامہ شہید نے یزدانی شہید نے خان نجیب نے ایک پرچم اٹھایا سی آج میری یوتھ فورس دا ایک ایک شہباز جب تک زندہ رہے گا اور مرکزی جمعیت اہل حدیث دا ایک ایک بزرگ زندہ رہے گا نبی دی ختم نبوت دا پرچم بلند کرتا رہے گا اسی اللہ دے فضل و رحمت دے نال اور نہ نبی دے غلامہ دے غلامہ ساڑی اگرچہ کوئی حیثیت نہیں لیکن اسی اونا دے منن والے ہیں کہ جنہ نبی دی عظمت تو اپنا سب کچھ لٹانا اپنے واسطے باعث صد افتخار سمجھے رب العالمین دا قرآن کیا رہا اللہ فرمان دے نے محمد الرسول اللہ اوتھے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا نواہن نبی جاگتے نواہن نبی جاگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا اور جتھے رات معراج سرکار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا
مقام اس دے نبیاں چوں جا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کو ہا کوئی نہیں سکدا۔ اور گل بڑی پیاری کر دینے، پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، اور دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، اور روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کو ہا کوئی نہیں سکدا۔ میرے پاک پیغمبر علیہ السلام ویکھ لے اللہ نے منصب کیسا عطا کیتا، آپ نو شان تے مقام کیسا عطا فرمایا۔ میرے پاک پیغمبر دی زبان نبوت دے الفاظ نوٹ فرما لو، آپ فرما دینے، آنا سید ولد آدم، شان میرے پیغمبر دا مرتبہ، آنا سید ولد آدم، یوم القیامت ولا فخر، وبیدی لواء الحمد ولا فخر، وما من نبی یومئذ آدم، فمن سوا الا تحت لوائی۔ آقا علیہ السلام فرما رہے ہیں، آنا سید ولد آدم، یوم القیامت، میں ساری اولاد آدم دا سردار ہوواں گا قیامت دے دن۔ ہن تسی اندازہ فرما لو کہ کسے ایک بندے ایتھے محلے دا کونسلر بن جا، علاقے دا ایم پی اے ہو جا، علاقے دا ایم این اے بن جا، یا اور کوئی چدرہ مل جا، سرداری مل جا، وہ اپنے آپنو بڑا پھنے خاں سمجھ دا، وہ دی اڈی زمین تے نہیں لگ دی۔ اور صدقے جامع اعزاز تے مرتبہ تے شان اللہ ذوالجلال نے آمنہ دے لال علیہ السلام نو عطا فرمائے کہ پیارے پیغمبر علیہ السلام ایک شہر دے نہیں، ایک محلے دے نہیں، ایک ڈویژن دے نہیں، ایک ملک دے نہیں، اور صدقے جا قیامت تک دے آن والی ساری اولاد آدم دا اللہ نے سردار بنا دیتا۔ آنا سید ولد آدم، یوم القیامت ولا فخر، میں ساری اولاد آدم دا قیامت نو سردار ہوواں گا، اے گل فخر والی نہیں۔ اور نمبر 2، وَبِيَدِي لِوَاءُ الْحَمْدِ، آپ فرماندے نے قیامت نو حمد دا چنڈا بھی میرے ہاتھ وچی ہوئے گا۔ قیامت نو حمد والا چنڈا آپ فرماندے نے میرے ہاتھ وچ ہوئے گا، ولا فخر، اے بھی گل فخر والی نہیں۔ اور نمبر 3، آمنہ دے لال علیہ السلام فرماندے نے میرے چنڈے تھلے جناب آدم علیہ السلام دے بلکہ سارے اللہ دے جیڑے نبی نے وہ سارے دے سارے میرے چنڈے تھلے ہی ہونگے۔ پروانیوں قرآن دیو پتہ اے لگا کہ پیارے پیغمبر علیہ السلام نو اللہ نے اے شرف، اے عظمت، اے مقام، اے منصب تے مرتبہ عطا فرمایا کہ رب العالمین نے امت دیتی، ساریاں امتاں دی اخیر اللہ نے کتاب دیتی، ساریاں امتاں ساریاں کتاباں دی اخیر، اور اللہ نے اپنے مصطفیٰ نو نبوت عطا فرمائی، آپ خاتم النبیین نے۔ ہن قیامت دیاں دیواراں تک پیارے پیغمبر علیہ السلام دے بعد کوئی نبی کوئی رسول آ نہیں سکتا، اور اگر آ کے کوئی دعویٰ کرے گا دجال ہوئے گا،
کذاب ہوئے گا، لانتی ہوئے گا، نبی نہیں ہو سکتا۔ اللہ منو تو آنو پیارے پیغمبر دی ختم نبوت دی چوکھڑ دی چوکی داری واسطے قبول فرما لے اور قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک۔